بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام دیکھن والے بہناں بھائیاں، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک ہو؟ ماشاءاللہ اسی وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ پاک سب نوں تندرستی دیوے۔ جو میرے بہناں بھائی بیمار، اللہ پاک انہاں نوں شفا دیوے، جو بے اولاد انہاں نوں اولاد دیوے، جو بے گھر، اللہ پاک انہاں نوں گھر دیوے۔ آمین جی۔ بسم اللہ، ماشاءاللہ، اج جمعرات دا دن ہے۔ اللہ پاک سب نوں خوش رکھے، آباد رکھے۔ تے ماشاءاللہ بچے ماشاءاللہ سارے ٹر گئے سکول، تے ساریاں نوں کھوا پیا کے تیار کر کے گھلا دتا سی صبح صبح ہی۔ تے میں ہن لگی ہاں، تقریباً ٹائم ہو گیا ہن 8 دا، کیونکہ صبح 7 وجے دی لگی ہوئی ہاں۔ تے ایہہ ہن میں نواں ولاگ شروع کر دتا ہے۔ تے دانش دا موبائل چا آیا اپنے بھانجے دا، کیونکہ موبائل والے ٹر گئے نے کم تے، اج کوئی باجرا گاہیا انہاں نے۔ تے میں آکھیا چلو میں جیہڑا نا کچھ اوہدے ولاگ بنا دتا ہے اس موبائل اپنے وچ، تے کچھ ہن دانش والے بندے پئے، کیونکہ ایہہ شام نوں اسی اپنے موبائل وچ کر لواں گے۔ تاں واسطے فیر میں آکھیا چلو میں گھر تے جیہڑا وی کم ہے نا، میں اوہ مکا لواں۔ چونا اگے لا دتا ہے تے ہن لگی آں رنگ دے ڈیزائن بنان۔ عائشہ رانی ماشاءاللہ فیڈر پی کے تے ہن اٹھ بیٹھی۔ فیڈر پی لیا ای؟ اچھا نانی، دودھا پی لیا ای؟ ہاں اچھا۔ طوطے وی ساڈے جیہڑے نا بیٹھے نے دھپ سیکدے، پر انہاں دے نا اسی اوراں دے، اور ساڈے بیٹھے نے جوڑا۔ عائشہ رانی، کی کرن لگی ہیں؟ کچھ اگے میں انہاں دیواراں نوں ڈیزائن بنایا سن چونے دے، تے اج فیر جیہڑا نا اتوں اک اک لیر مار دتی ہے، تے ایندے اُتے نا بس اک اک لیر لاواں گی رنگ دی، تے فیر ودھیا لگن گے۔ آہ سارا نا تھلوں تھلوں چونا لا دتا، تے جدوں اینوں دھپ لگنی نا چنگی، اس ٹائم ایہنے رنگ کرنا، کیونکہ ایندے وچ میں رنگ پایا نیلا، تے ایہہ بڑا ودھیا لگے گا۔ اودھر آ جیہڑے تھلے نا برانڈے دے تھم، انہاں نے تھوڑا تھوڑا جیہڑا چونا لا دتا، کیونکہ فیر میں آکھیا گبو نے سامنا کوڑا انج لگدا رہنا۔ ایتھوں تکر نا، اس دیوار تکر میں سارا نہیں کر کے چونا مار دتا سارا مکمل۔ ہاں جی، چیک کرو میری رنگ، لگی آں ہن رنگ تیار کرن۔ ہاں جی، چیک کرو، ہن لگی آں میں رنگاں لان۔ اجے ایندے اُتے ڈیزائن بناواں گی، بریک بریک بندیاں لاواں گی۔ میرا دل سی بھئی اک لیک نال کھٹی ہور لا دینی، لیکن فاطمہ آکھیا امی ہور لیک نہ مار، صرف بندیاں بریک بریک بنا دے۔ میں ٹھیک، بنا دینی آں۔ جی بسم اللہ، چیک کرو کس طرح دی لگدی پئی ہے، کیونکہ آہ رنگاں خراب ہو گئے، نیانے ایڈے کوئی ہن نا میرے گندے کہ سارے بچے رل کے انہاں آہ دیواراں خراب کر دتیاں، لیکن انہاں دا میں سویرے سویرے گلا کپڑا کر کے بہت ہی ماریا، لیکن نہیں لتھا۔ ایہہ رنگ بہت ہی ٹیڈھی ہو گئی ہے تے ایہہ لتھی وی نہیں، اور رنگ وی سارے نال لاتے نے۔ تے باقی جے اگر ایہہ صاف ہوندی نا، فیر ماشاءاللہ بہت ہی پیاری لگدی۔ اس طرح دی میں بندیاں بنا جانی ہاں تے فیر اک اک لائن لال بندیاں دی بنا دیواں گی، فیر ودھیا ماشاءاللہ لگے گی۔ جی بسم اللہ، میں تاں لگی ساں اپنے رنگ رنگ لان۔ ماشاءاللہ مہمان ساڈے پہنچ وی آئے۔ ہور بھائی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، الحمدللہ، شکر۔ آ جاؤ ہن اندر۔ باجی وی آ گئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، فروٹ وی آ گئے۔ تسی کیوں اینے لے کے آئے نے بھلا؟ بچیاں واسطے تسی لے کے آئے نے، اسی کھاندے نہیں آ کچھ۔ آ جاؤ اندر۔ بیٹھو۔ سدھے ہو کے بہہ جاؤ۔ لے۔ ہور بھائی، باجی ہور ٹھیک نیں؟ بچے وی ٹھیک ہے؟ تقریباً سال تاں ہو ہی گیا ہونا نا تہانوں ایتھے آئے، ہیں بھائی؟ ہاں، تقریباً سال ہو گیا۔ ویکھ لا، سال بعد تسی آئے نیں۔ چلو، اللہ خیر کرے۔ فیر وی جیندیاں اکھیں ویکھ ہی لینا ہے تاں۔ ویکھ لینا، انشاءاللہ تعالیٰ، بندہ جیندا ہویا تاں آ ہی جاندا۔ چلو۔ بسم اللہ، مہماناں واسطے میں لے کے آئی ہاں جی، بوتل لے آندی۔ اگے میں آکھیا چلو روٹی تاں ہن پکان the time نہیں، تے چول ہی بنا لینے آں۔ کلو چول لے آندے، ادھا کلو گھیو لے آندا اے، تے تقریباً سارا مسالہ سارا ہی لے کے آئی، نال ادھا کلو آلو لے آندے۔ تے میں آکھیا چلو ایہہ چول بنا دینے آں، آلوآں والے بنا کے کھوا دینے آں مہماناں نوں۔ تے جیہڑا نا کھا پی کے تے فیر سارے آندے نیں، فیر جیہڑی دل وچ چاہ رہ جاندی نا، اوہ تاں علیحدہ ہی ہوندی۔ تے فیر اوہ میری وڈی باجی ہے، سال بعد اوہ آئی، تے میں آکھیا چلو چاول چل بنا لینے آں نال، فیر نال چاہ چوہ بنا لواں گے، تے بنا کے انہاں نوں جا کے کھوا کے جان گے۔ بچے صبح جا ہی انہاں نوں پتہ لگا نا کہ ساڈی خالہ دا فون آیا ہے، تے اوہ تاں جان نہیں سن لگیاں، آہندیاں سن اسیں سکول نہیں جانا سی، ملنا، کہ کوئی سال بعد انہاں آؤنا سی۔ تے میں آکھیا نہیں، میں اونا چر انہاں نوں بٹھائی رکھاں گی، تسی جیہڑا نا سکول پڑھ کے تے فیر آ جایا تے آن کے مل لویا۔ تے بہت ہی روندی سی نکی تاں، جیہڑی سی نا رمشا، آہندی سی، نہیں امی جی، میں تاں اپنی خالہ نوں مل کے جیہڑا نا رہواں گی، یا میں چھٹی لے کے آ جاواں۔ نہیں، چھٹی نہیں تسی لینی، تسی پڑھ کے اپنے ٹائم تے تسی آ جاؤ۔ تے ماشاءاللہ ٹر گئیاں سن فیر۔ تے بھائی ہوری باہر بیٹھے، باجی باہر بیٹھی، انہاں نوں بلانے آں۔ فاطمہ، لے کے آ گلاس پتر، چھیتی کر، پانی پا کے دئیے۔ اوئے، کیلے کھا۔ ہیں، کیلا کھانا اے عائشہ؟ اے لے، دادی نوں دے کے آ۔ دادی کتھے؟ باہر بیٹھی اے۔ دادی نوں کیلا کوئی نہیں دینا؟ جا دادی نوں دے کے آ۔ مینوں گلاس کڈھنے پے گئے۔ فاطمہ تے جیہڑی نا کپڑیاں تے بیٹھی اے۔ ایتکی گلاس جیہڑے نا مینوں بالکل ہی چھوٹے ہی ملے۔ لو جی، ماشاءاللہ سبزی گئی اے بن۔ آلو نے فاطمہ نے کاٹ دتے نیں، پیاز وی بنا لئے سو۔ تے باقی جیہڑا نا مسالہ اجے نہیں بنایا سو، کیونکہ پیازاں نوں تڑکا لاوے گی تے بعد وچ فیر ٹماٹر شماٹر پاوے گی۔ ہر چیز ہی ہے۔ اوہ بھائی سبزی ہے۔ اگ بالن لگے آں۔ میں آکھیا دیر بہت ہوندی پئی، چھیتی چھیتی اگ بال لو۔ تقریباً 2 وجن آلے تے بچیاں نوں وی جیہڑا نا چھٹی ہون آلی، نکیاں جیہڑیاں نیں اوہ تاں آندیاں ہی پئیاں ہونیاں تے وڈیاں نوں نا 2 وجے چھٹی ہوندی اے۔ کیونکہ جنا کو انہاں نوں چاء آہی نا اپنی ماسی دا، اوہ آون آلیاں ہی ہن تقریباً۔ تے بھائی تے بڑا کاہلا سی تے باجی تے، میں کہیا نہیں، تسی کھا پی کے تے نالے بچیاں نوں مل کے جاؤ، اینا پینڈا کر کے آئے تے فیر بچے جیہڑے نیں اوہ ویہندے رہسن کہ ساڈی ماسی، ساڈا ماموں ٹر گئے۔ تاں واسطے فیر انہاں ہن تقریباً آؤندے ہن میرے کول جدوں ہی آون۔ ہن جے مہینے بعد یا 2 مہینے بعد میری باجی تے میرا بھائی جیہڑا نا ماشاءاللہ چنگا ہے، اوہ پھیرا مار جاندا۔ باقی اک بہن ہے وڈی میری باجی، اوہ بولدی ہے، اک ایہہ دو باجیاں میرے بولدیاں، تے دو بہناں میرے جیہڑیاں نا اوہ کوئی نہیں باجی بولدیاں۔ اک چھوٹی ہے میرے توں تے اک وڈی ہے، ساریاں توں وڈی ہے۔ اوہ دوویں مینوں کوئی بولدے، اک بھائی جیہڑا اوہ وی نہیں بلاندا۔ باقی ماشاءاللہ سارے مینوں بلان لگ گئے۔ اللہ کیتا ہولی ہولی نا، اللہ پاک انہاں نوں نا تندرستیاں دیوے تے اللہ ایمان دیوے۔ باقی دیاں نے اوہ وی بلا لون گے۔ ٹینشن تے بھیناں بھائیاں دی زندگی ہوندی کہ جیہڑے بھیناں بھائیاں چ نبھ جاوے تے ہور زندگی تے ہوندی نہیں۔ تے 7 سال کڈھن، 7 سال بعد بھائی نے بلایا سی تے بہت زیادہ خوشی ہوئی۔ اللہ پاک سب دے بھائی سلامت رکھے تے سب دے بھائیاں نوں تندرستیاں دیوے تے انہاں دے بچیاں نوں اللہ پاک خوش رکھے تے تندرستیاں دتی جاوے۔ بس میں تاں ایہہ دعا کر دینی ہاں۔ لو جی، آ چیک کرو، اج تاں تھوڑا جیہا کم بالکل ہویا ہے۔ کیسی دیوار لگدی پئی دروازے آلی۔ بہت سندر لگ رہا۔ چیک کرو جی، دل میرا۔ ایہناں مستریاں کول دل تھوڑا جیہا بنوا دتا سی، چھوٹا جیہا بنا کے۔ میں کہیا ایتھے اک دل بنا دے۔ بنوانا سی ویسے فل سیمنٹ نال، لیکن انہاں آکھیا سانوں ول نہیں آندا۔ مستریاں آکھیا، اک جیہڑا بھائی سی اوہنے فیر آہ دل ہی بنا کے دے دتا نا۔ تے فیر اودھروں امی ہوراں آکھیا ساڈے لئی دل بنا، تے انہاں وی فیر اک اک دل بنوا لیا۔ تے میں ہن آہ سارے نا سویرے سویرے ایہہ رنگ مار دتے نیں اس طرح دے۔ چلو میں کہیا کوئی تاں کمرے دا منہ شونہ بن جاوے، صاف ستھرا ہو جاوے۔ تے تے اودھر امی ہوراں نے دو دل بنوائے سن، اک چھوٹا اے بالکل ای تے اک تھوڑا جیہا وڈا اے۔ سارے برتن ایتھے رکھ دتے نیں اُتے آلے دے، تے گڑوانجی چک کے تے آ رکھ دتی اُتے۔ میں آکھیا جدوں اللہ پاک نے گنجائش دتی، فیر اوہنوں نویں رنگ لیا کے نا پکی تے گڑوانجی رنگ کراں گی، فیر اوہنوں استعمال کراں گی، اس توں پہلاں نہیں کرنی۔ چونا میرا سارا دیوار والا سک گیا بالکل ای۔ ویکھو، اجے جیہڑا ایہناں نوں رنگ کرن لگی ساں تے مہمان آ گئے، رنگ نہیں ہوئی گئی۔ میں آکھیا چلو مہماناں توں بعد جا کے نا فیر رنگ کراں گی۔ جس ویلے ٹر گئے تے ساری نا رنگ، اگلا پاسا آلے دا وی رہ گیا، ایتھے وی رنگ مارنی اجے تک۔ باقی ایہہ سارا ماشاءاللہ سجا دتا اے میں۔ چاول وی اندروں چک کے لے آندے نیں تے ٹماٹر وی فاطمہ نے کٹ کے تے علیحدہ رکھ لین۔ اگ وی بال دتی اے۔ ایہہ میں راتی فیر جیہڑا نا گلا بالن سی، چیر کے تے رکھیا سی سارا، تے ایہہ ہن استعمال ہوندا پیا، کیونکہ ایہہ بلدا تاں اے، پہلاں نہیں بلدا۔ آہ جیہڑا ساڈا لگا ہویا نا پکھے والا سسٹم، ایہہ بڑا کم دیندا پیا سانوں۔ علی دا پاپا ماشاءاللہ بڑے ذہن رلاندا اے۔ پچھلے سال اسی ایسے طرح دا ای لایا سی پکھا، گلا بالن ساڈا بلدا رہندا۔ فاطمہ دی تار پچھے لگی ہوئی کوئی نہ۔ کچھ وی نہیں ہوندا ایہنوں۔ میں تے پا دتا سی چنگے روہ دا کرنٹ۔ اوہ نا تاراں مینوں ڈریگ ہوئیاں تاں واسطے۔ ایتھے تاں کرنٹ آئے گا، چلدا نہیں پیا پکھا۔ ہاں۔ کالی ریل کھلو دینی۔ آ گئیاں۔ ماشاءاللہ، لو جی۔ ملو، ملو۔ ایہدے ماموں وی آیا کھلا ای۔ پکھا چلا لیندے۔ ماموں نوں وی مل۔ مائی کوئی نہیں پتر، میں سودا ادھارا ای لے کے آئی ہاں۔ او تیرا پاپا گیا ہویا کم تے، مڑو لے آسی۔ جے اج لبھ گیو سو تے میں آدھے دھیاں نوں ساری ہر چلا دے سکتے ہیں، پینسلاں وی، ریز وی، جو چیز وی لینی لے لوے۔ اج نا پتہ نہیں میرے بکرے نوں کی ہویا کھلا اے۔ کان تاں بہت زیادہ گرم اے۔ ایہہ نا اج سستی چ ای بیٹھا، کوئی چیز نہیں کھاندا پیندا پیا۔ پتہ نہیں ایہنوں کی ہویا کھلا۔ رہن دیو تسی باجی۔ پتہ نہیں کی میرے بکرے نوں ہویا کھلا۔ پاک زندگی کرے، تندرستی ہووے۔ لو جی، پانی لا دتا اے پیاز نوں، تے فی الحال اجے تیکر وچ مرچ لون نہیں پایا۔ باقی ہر شے بعد وچ پاواں گے۔ میں کہیا پیاز دا رنگ اک واری بن جاوے چنگا۔ اج فاطمہ جیہڑی اے نا، اوہ میرے سر تے سٹ کے تے آپ نماز پڑھن ٹر گئی۔ مینوں آہندی، توں ای امی چاول بنانے۔ کی ہویا؟ مرچاں نوں تک کالے وچ پا۔ ہاں جی کاکی، رمشا رانی، کنا کو چاء چڑھیا ہویا یا ماسی دا؟ ہاں، تے خوشی ملی اے اپنی ماسی دی پر؟ ہیں؟ تے ماموں نوں ملی اے؟ مینوں تے نہیں لگدا توں ماموں نوں ملی آویں۔ ایہہ تیرا ماموں اے؟ اچھا، بڑی گل اے۔ چلو اپنے دے ماسی نوں ڈبے مرچاں لون والے۔ اے لے پا۔ بڑی اے۔ پا لو تھوڑی۔ کوڑیاں کہ مٹھیاں؟ اینیاں کوڑیاں وی نہیں، اینیاں مٹھیاں۔ چل بس کر۔ مسالہ دوویں وچ پا لو۔ بسم اللہ، ماشاءاللہ، مسالہ سارا بھن کے وچ آلو پا دتے نیں۔ آلو ودھیا چنگی طرح جسے بھج گئے، فیر وچ پانی پاواں گے۔ لو جی، باجی میری نال جیہڑا نا میرے کول آ کے بہہ گئی اے، دھنیا کٹن لگ گئی اے۔ تے آہندی میں وچ پا لاں کہ تھوڑی جیہی کٹ کے پا لینی آں۔ ہن مزے دے چاول جیہڑے نا، پلاؤ مزے دا بندا اے۔ جی ہن میں آ گئی آں اُتے برانڈے تے۔ میں آکھیا چلو تھاپیاں نال جیہڑے نا دو تن ویکھ لینے آں، کوئی ماڑیاں موٹیاں سکیاں ہن تاں جیہڑا نا اگ دے نال، لکڑاں جی دے نال بالی رکھنے آں۔ بہرحال کوئی نہیں، اینیاں سکیاں گزارے والیاں ای ہن۔ تے نال لا لینے آں، کیونکہ بالکل جیہڑا نا اوہ بالن گلا ہے تے بلن نہیں لگا صحیح۔ تھاپیاں تاں ہن میری دھی نے واہوا تھپیاں نیں اتے، ساریاں ہی تھاپیاں تھاپیاں کر دتیاں سن۔ تے اوہ جیہڑا ہن سکن تاں گل ہے نا، سکدیاں جے نہیں پیاں ایڈی جلدی۔ جی بسم اللہ، ماشاءاللہ چاول وچ پا دتے نیں۔ تے اج جی اسی تناں بندیاں نے چاول بنائے نیں، چیک کرنے آں کیسے بندے نیں۔ فاطمہ تاں پچھے آئی ہے تے سب توں پہلاں اسی بونی لائی ہے دوواں بہناں نے رل کے۔ تے ہن فاطمہ بنان لگی ہے چاول چول، اوہنے پا دتے۔ ویکھنے آں کیسے بندے تناں بندیاں دے چاول۔ اوہ آ گئیاں مینوں لگدا ہے۔ آ جاؤ، آ جاؤ، آ گئیاں نیں۔ لو جی، وعلیکم السلام۔ تہاڈی ماسی وی آ گئی، تہاڈا ماما وی آ گیا۔ لو جی۔ میں تہانوں آکھیا نا، میں تہاڈا وعدہ پورا کر دتا۔ میں تہانوں آکھیا کہ تہاڈی ماسی نوں تے تہاڈے مامے نوں بنھ کے رکھاں گی۔ ہیں ایمان؟ اینے ادھرے ودے، تسی اینی دیر بعد آئے نیں۔ انہاں دی دنیا تے جیویں ہک ہی ماسی ہے، ہور تاں ماسی کوئی نہیں۔ باقی ماں نال تاں لے کے آ جاوے تاں۔ امی نہیں لے آندی کل۔ خوش نیں ہن؟ چلو صحیح ہے۔ پڑھائی کیسی ہوئی ہے؟ چلو چنگی گل ہے۔ ہن آئی آں تے آپی فاطمہ لگے سی چاول پکان تے ہن انہاں دم دے دتا ہے تے چاول پکدے پئے نیں۔ آپی فاطمہ نے چاول بنا لئے نیں تے ہن پا کے دین لگے۔